کہ دعا نالی بیٹے ملدن نہیں تو جڑے مولوی آدن دعا نال پتر نہیں ملدے انہاں کو آکھو جندہ کلمہ پڑھتے ہو وہ تو خود پیادن میں ابراہیم دی دعا ایک حدیث فرمایا انا دعوت ابی ابراہیم میں اپنے ابے ابراہیم دی دعا ایک حدیث جایا انا دعوت ابراہیم میں ابراہیم علیہ السلام دی دعا اگر دعا منال پتر نہ ملدے ہوئینا تو حضور نہ فرماوینا میں خلیل دی دعا دعا منگن والا خلیل اللہ جت دعا منگی گئی بیت اللہ جن کل منگی گئی اللہ تے جنو دعا وچ منگیا گیا ہے او حبیب اللہ سبحان اللہ میرے آقا فرمایا وَبِشَارَةُ عِیسیٰ لوگو جڑے نبی واسطے دعا ابراہیم منگی آئی او دعا بھی میں تے جڑے نبی دیاں خوشخبریاں حضرت عیسیٰ سنا گئے او خوشخبری بھی میں فرمایا وَرُؤْيَا أُمِّي الَّتِي رَأَتْ حِينَ وَضَعَتْنِي فرمایا جڑے ویلے میری امی نے میں جنم دیتے تے جنم دیندے ویلے جڑا اکھنال نظارہ کیتے سے او اپنی ماں دا نظارہ بھی میں مصطفیٰ او کیڑا نظارہ فرمایا قد خرج لہا نورن میری ماں دے جسم انور وچوں نور ظاہر ہویا اس نور دی چمک کتنا ہے فرمایا اضاء لہا منہ قصور الشام اس نور دی چمک دنال مکہ وچ بائے کے میری امی ملک شام دے مکانوں چمک دویا دیتی بیٹھی آئی اور آپ اندازہ فرماؤ جڑے نبی دی ولادت دا نور اتنے تو سارے چپ کی دی بیٹھی میرا خیال ہے یا سمجھ نہیں آندی یہ تھک کے بیٹھے ہو اللہ نعرے پہ شب تھوڑے لاؤ پر سبحان اللہ سارے آکھو ہو رکھو سبحان اللہ خوش ہو کے باؤ سبحان اللہ کھو مسلمانوں جڑے نبی دی ماں مکے وچ بائے کے ملک شام دے مکان دیکھ سکتی ہے او نبی مدینے وچ بائے کے سانو کیوں نہیں دیکھ سکتا سرکار کا نور دی چمک اتنا ہے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے حضور فرمایا اضاء لہا منہ قصور الشام اس نور دی چمک نال ملک شام دے مکان چمکن لگ گئے روشن ہو گئے نظر آمن لگ گئے اے حضور دی ولادت دی برکت آئی جس ویلے آقا علیہ السلام دنیا تے آئیں کوئی بچہ جڑے ویلے دنیا تے آئے کپڑے جسم تے نہیں ہوندے مگر مدارج شریف جے سرکار جڑے ویلے دنیا تے آئیں ایک چٹا کپڑا حضور دے جسم انور تے لپٹیا ہویا آئی
سرکار دا غسل ہویا ہویا زلفن سمریاں ہویاں اکھائیں لگ دیاں جویں تازہ سرما کہیں لایا ہوئے میرے آقا دی